سرداراں دیاں بیٹیاں نے قریش مکہ دے سرداراں دیاں عورتاں نے لیکن تو کتنے نصیباں والی ہے تو جنتی عورتاں دی سردار ہے اس واسطے غم زدہ نہ ہوئی یہ گلاں کردیاں خالق کائنات نے جبریل امین نو بھیج چھڈیا میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر جناب جبریل امین حاضر خدمت آندے نے سب تو پہلا ہاتھ جوڑ کے کملی والے دی بارگاہ دے اندر جبریل نے درود و سلام پیش کیتا پھر عرض کرتے نے یا رسول اللہ وعدہ رب پہ آیا خدا دے ہم صدا ہونے کی ضرورت نہیں اپنی بیٹی فاطمہ نو اے اور چادر پرانی پھٹی پرانی چادر دے کے شادی کے اندر بھیج چھڑو اکے میں جانا یا ٹاٹا رب جانے میرے کملی والے نے جدو سنیا جبریل امین دے توسل دے نال رب دا پیغام سنیا فوراً بیٹی فاطمہ نو اجازت فرمائی بیٹی فاطمہ قریش مکہ دیاں عورتاں دی شادی دے اندر شامل ہون واسطے جا رہی ہیں لیکن دیکھو تے صحیح نا او قریش مکہ دیاں عورتاں آپس دے اندر مل چل پیاں کر دیاں نے آپس دے اندر گلے شکوے پہ ہو رہے ہیں اے جنابے والا منافقت دیاں گلاں ہو رہی ہیں ایک عورت کہندی ہے اج ویکھنیاں کہ جن دے تو ٹوٹے کرن والے دی بیٹی کے تعلیمات پا کے آئی ہے دوجی کہندی ہے اج ویکھنیاں اے نبیاں دے سردار دی بیٹی اج کس انداز نال شادی دے اندر شامل ہوندی ہے دوجی بولی ہے اج ویکھنیاں جنہیں ٹوٹیا سورج واپس بلا لیا اج دی بیٹی کس رنگ دے اندر پہ آ رہی ہے ایک اور بولیاں بولن والی بول دی اج ویکھنیاں اے پتھراں کلمہ پڑھان والے دی بیٹی اج کس رنگ دے نال پہ شادی دے اندر آ رہی ہے انہاں دے گمان دے اندر ذہن دے اندر اے گل پہ رچی ہوئی ہے اے